میرا گھر لوکانے میں محمد بن نواسیاں دسے گیرے دور دور تو آئے ہو، کیوں آئے ہو؟ سید سردار ہے صفحے ماتم بچھائیے، کیوں بچھائیے؟ اسا ذاکرین اتنے اتنے بڑے سفر کیتے ہیں، ساڑھے اتھے اکٹھے ہونے دا مقصد کیا ہے؟ رعایتی نمبر لے کے پاس ہونے والا میں ذاکر ہی نہیں، اگر توڑا ضمیر اور دل لکھے پھر بول سو وگرنہ کوئی نہ۔ اکٹھے جو ہوئے اور نصیبہ دے نال ساڑھے اتھے اکٹھے ہونے دا مقصد کیا ہے؟ مقصد بیان کرنا چاہنا۔ ہاں نہ گھر چاہتے ذاکر نہیں جے کہ اگلے بندے بولن تے پچھلے چوپ پر آمان نظر چاہتے موالی بلا اور کیا چاہتے آرام دنال گل سنے ہو آخر چاہتے کیا ہو کہ شبیر کی مجلس میں آگئے فقط فاطمہ کی دعا چاہتے ہیں۔ حسین دی دعا لینی ہو بندہ میرے نال بولے بسم اللہ کرا زندگی اندر آج بسم اللہ کرا اچھا جی اچھا جی زندگی اندر آج عمر نہ گھر چاہتے موالی بلا اور کیا چاہتے ہیں ایسا چاہتے کیا کہ شبیر کی بات مجلس میں آگئے فقط سیدہ کی دعا چاہتے ہیں۔ بسم اللہ کرا حیدری آرام دے نال میری ایک گل سنیا ہے منی بہاولدین گرد و نواز مومنین تشریف فرماؤ پورے ملک دی کریم عزاداری عزادار بیٹھے ہو کریم لوگ بیٹھے ہو توجہ میں در کرے آئے پورے ملک دے عزاداران دے وچ کھڑ کے بادشاہاں دی موجودگی دے وچ ایک بات کرنا چاہنا مرتا بنجنا ہے چونکہ موت حق ہے نا ایک گل یاد رکھے جڑا بندہ
دربار آل محمد دے وچ آ کے چپ کر ویندا نا او پہلے مرد ہے. مالک جوانیاں سلامت رکھن. حیدری صدقے جاوا سار چاہو تے دیکھو میرے پاس ہے پھر میرے نال ملو پھر کسے دے ہو کہ مریے مرن دا لطف تا آوے. فقط سیدہ کی دعا چاہتے ہیں. مرزا صاحب گوندن صاحب شیر ایڈا وڈا پڑھن لگا ساری زندگی داد دیو نا داد گھٹ شیر بات بھی وڈا ہے. توڑی طرف وکیل ہون دے محابے دلات اپنی آقا زادی اپنی مرشدادی سینڈ دے گل تجا کرنا چاہنا. میری آقا زادی دور دور تو توڑے نوکر ٹورائن توڑے ہر نوکر دے دل دی خسرت ہے جڑی میں بیان کرنا چاہنا. کوئی زبردستی نہیں یا جبر نہیں. اگر توڑی یہ حسرت ہوئی تے پھر بولے سو بگرنہ کوئی نہ. بات پہ کیڑی پیا کرنا توجہ کرے آئے. اے بنت نبی کو ایک دل ہے مینا گزارش ہماری یہ منظور کرنا تیرے لال کے بس ایک قبر کی جگہ چاہتے توڑی زندگی اندر آز اومن میری سین توڑی حسرت پوری کرے یار. میں بسم اللہ کرا حیدری میں بسم اللہ کرا. امام زمانہ صدا جیو بسم اللہ کرا بسم اللہ کرا. صدا جیو پہ کریم کربلا آؤ بسم اللہ. ساڑھے علاقے دے عظیم عزادار آؤ بسم اللہ. صلوات سارے حضرات بلند آواز دینا پڑھو آل محمد دینا. اور خیال ہے پھر آگے چلوں گا. ذرا آپ بھی آلیں جڑے بندے پریشان ہو گئے. پھر آگے چلوں گا ذرا آپ بھی آلیں. محفل ہے شریفوں کی شریفوں کو بٹھا لیں. حیدری بندے بچوں ہوں چاند جڑے نہ چپ بیٹھے. میں بڑا ضدی ذاکر ہاں ایک گل ذہن دے وچ رکھے ہے. میں اونی دیر تک تو اڈی جان نہیں چھڑنی جتنی دیر تک تسا سارے میرے نال نہیں بولنا. صدا جیو پہ فقط سیدہ کی دعا چاہتے ہیں بس ایک قبر کی جگہ چاہتے ہیں. چوری صاحب شیر ایڈا وڈا پہ پڑھدا ساری زندگی داد دیو داد گھٹے شیر بات بھی وڈا ہے. شیعہ قوم حلالی قوم ہے. حلالی پتر او ہوندہ جڑا ماں دا احترام کرے. میں بسم اللہ کرا توڑی زندگی اندراز عمر. حلالی پتر او ہوندہ ہے جڑا ماں دا احترام کرے. میرا فیصلہ نہیں قرآن دا فیصلہ ہے. قرآن دے وچ اللہ پہ آدھا ہے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں ہیں نا. کہ ایڈی ہولی جی سیر کیوں لا رہے ہو؟ خیر ہے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں. سار چاہو بس ایک قبر کی جگہ چاہتے ہیں. لوگ سارتے الزام تراشی کریں دیں بہتان تراشی کریں دیں کہ شیعہ
نبی دے حرماں دا احترام نہیں کریں دے پورے ملک دے عظیم ادادار بیٹھو میرے نال ملو جڑا جڑا جاہل سر تے الزام تراشی کریں دائے آؤ مل کے اس جاہل دے منہ تے تماچا مار کے میں ایک راز کھولنا چاہدا بالکل آرام دے نال گل سنیا ہے بس ایک قبر کی جگہ چاہتے ہیں گل کھڑیا کرے جنہوں نے داغے سے گھر میں بلایا بلا کے تمہیں کنویں میں گرایا میری پیاری اماں یہ سب تیرے بیٹے تیرے قاتلوں کا پتہ چاہتے ہوئے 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 ہاتھ بلند کر جناب علی امام حیدری میں بسم اللہ کرا امام زمانہ تو انہوں سارے انہوں سلامت رکھن بڑا سونا استقبال کر رہے ہو اگر اجازت دے ہو تے میں کافی مومنین دا حکم ہے اچھا بابا جی ہلے فوق دے قابل تے ہو لین دیو بسم اللہ کرا میں بالکل نئی نظم جناب نے جھولیاں دے وچ پاونا چاہنا پہلے ثانی تے فرد ثانی پڑھ دا آگے اگر تو آڈی اجازت ہوئی تے پڑھ سا اللہ رب العزت نے اپنے محبوب دا سراپا بنایا حدیث قدسی دا ترجمہ کرنا چاہنا قدردان لوگو اللہ رب العزت نے جڑے ویلے اپنے محبوب نو بنایا جڑے بندے چپ ہو تو آڑی سونی چپ دی قسمیں انج کیوں نہ آکھاں بے دل اللہ دل دے بیٹھا کیا بات ہے امام زمانہ توڑے بخت بلند فرماون اللہ نے بنا ایڈا سونا لیا جنہوں نے نہیں سمجھ آئی بنا ایڈا سونا لیا بنا کے آپ ہی عاشق ہو گیا ان کے میں قربان ہوا توجہ دا طالب ہاں ہون اللہ رب العزت نے اپنے محبوب دا تعارف کروایا سماوی مخلوق دے وچ حدیث قدسی دا ترجمہ جناب نے سناون لگا جیڑے بندے دا مطالعہ ہے وہ بندہ چپ نہ راسی یہ میرا وعدہ ہے صدقہ عید صدقہ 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 کونین بنے دارین بنے صدقہ ایندہ صدقہ سینہ دا پسینہ نالے عرش بنائے پیرہ دا پسینہ نالے فرش سجائے ایتھے جڑا بھی ہے آندہ ایتھے جو بھی ہے کھاندہ سب میرے نبی دے پیرہ دا صدقہ ہوئے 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 میں بسم اللہ کرنا چاہوں صاحب زندگی اندر آزوں زندگی اندر آزوں
صدا جیو پہ بھائی شوکت میرا دل نے چاہتا ہے کہ تسا سنے ایڈا سونا ہے چوہدری صاحب شعر بھی پڑھ لیں مرزا صاحب توجہ کرے آئے صدقہ ایندہ صدقہ تسا دیکھنا وے کہ اگے شعر دے وچ صدقہ کڈا سونا ہے سونے عزادارو خیبر دا میدان 39 دہاڑ جنگ ہوندی رہی بہت وڈی جنگ ہوئی ایڈی وڈی جنگ ہوئی کہ خیبر کی وقت تیز تھی کوئی رن نہ بنا سکے صدقے جاواں جڑے بندے چپ ہو تھوڑی چپ تو دارین قربان کرا میں تے یہ آکھ سکدا سار چاہو تے ویکھو میرے پاسے چلیمہ ڈین چڑھیا تھوڑے میرے مرشد علی علیہ السلام دا ظہور ہویا جنگ فتح ہو گئی یہ جڑے 39 دیہڑے جنگ لڑ دے رہے انہاں اپنے اباؤ اجداد دا کام شروع کر دیتا پتہ کیڑا کام کیتا لوٹی پا دیتی خیر ہے سونے دیا گنڈا بھر لیاں پار کے تے سینہ نہ لا لیاں جی ہاں سینہ نہ لا لیاں ہن سونا سینے دے نال بھی لائی آنے تے دل دے وچ یقین نہیں پتہ نہیں سونا سانو ملدا ہے یا کوئی نہ صدا جیو پہ ایک وڈے جے قادہ جرنیل آئی ٹردہ ٹردہ نبیان دے سلطان دے قریب آیا قدمہ تے ہاتھ لا کے ہاتھ جوڑ کے دا سخی ایک مشکل بن گئی ہے سرکار اس جاہل پاسے دے کہ دن جاہل انسان نبیان دا مشکل کشا آ بھی گیا بات بھی مشکل الحمدللہ توڑی زندگی اندر آز ہومان میرے وارث توڑے تھے راضی ہومان کیڑی مشکل بنی ہے گنڈ کھول کے نا ایک سونے دی اٹھ بار کڑی دیکھا تھا مولا ذرا غور دینا بیکھوئی اصل سونا ہی ہے نا نہ سخت سن دیو تے نہ اشارے برداشت کر دیو یار سرکار فرمائے نے یقیناً سونا ہے اچھا مولا اگر واقعی یقیناً سونا ہے تو پھر اس ایک اٹ دی قیمت کتنی کو سی ان نبیان دے سلطان کوئی جواب نہیں دیتا دور کھڑوتے ویر دور کھڑوتے توڑے میرے مرشد علی علیہ السلام بھرا نے بھرا نو قریب سڑیا ویر نے ویر نو قریب سڑیا دوے بھرا حکمہ دے گل لگین عرشہ تے مدتہ پرانا نوکر صدیاں پرانا نوکر جبریل پہچان نہیں سگیا انہاں وچ محمد کیڑا انہاں وچ علی کیڑا ہے میرے وارث توڑے ترازی ہومان زندگیاں دراز ہومان ہن بھرا نے بھرا دی پیشانی چمی پیشانی چمن دے بعد ہن جواب دیتا ہے گل کھڑیا دن آ گیا خیبر دے ویچے گئے دن دے مشکل ویتا آٹلے اسلام رہا ہے صدقہ اندہ ایمان رہا ہے صدقہ اندہ اسلام رہا ایمان رہا جا رج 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 کے گاؤں کی پوچھے گئے قیمت سارا مال غنیمت میرے ویر علی دیا زر بادہ صدقہ میں بسم اللہ کرا جس واسطے بابا جان نے میں نے حکم کیتا ہے جس وجہ تو میں اتھے حاضر ہویا پورے ملک دے عزاداراں دے میں نے فون آئے انہاں دا حکم ہے کہ سانو نہج الاسرار دے وچوں علی شہنشاہ دا خطبۃ البیان سناؤ اجازت ہے تے پڑھ لواں اگے تو آڈے کے ہاتھ بھی جوڑے نے ترلا بھی پایا ہے کہ خدا را دور دا مسافر ہاں تے تو آڈا مہمان ہاں ہوں ڈاکٹر صاحب منت نہیں
मिन्नत वाली गल कही हुण जेड़ा बंदा अली दा खांदा है ना सर चावे ते वेखे मेरे पासे उस बंदे दी जुबान जाने ते नजफ दा वाली जाने मेरे मालिक तुहाडी तौफीकात दे विच इजाफा फरमावन सरकार अमीरुल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम दुश्मनां दे विच खड़ के मुनाफिकां दे विच खड़ के अपनी जुबान इस्मत दे नाल चौधरी साहब अपना तारफ खुद करवाया बादशाह ने जेड़ा तारफ करवाया अली शहनशाह दे सुच्चे ते सच्चे मुरीद बैठे वो तारफ मैं जनाब ने सुनाना चाहना इजाजत है सारे दी मखलूक को सजदे की अदा मैंने सिखाई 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 ये शम्स फलक चांद ज़मीन मैंने बनाई बस बिस्मिल्लाह करा हैदरी सदा जियो पे मेरे वारिस थोड़े तेराजी उमर नजरे बातों महफूज रहो जड़ी बात मैं करन लगा बस मैं ही करे सा सर चव्या ते देखा मेरे पासे सरकार अमीरुल मोमिनीन अलैहिस्सलाम दे नौकर बैठे हो सच्चा ते प्यारा नौकर वो होंदा है जेड़ा मुर्शद दी शान सुन के ते खुश होवे वो चंगा नौकर ते नहीं ना हुंदा जेड़ा मुर्शद दी शान सुन के ते सगों कुसोन वर्गा मुंह बना के बह जावे होनी ते पता लगना है तवज्जो मैं दर करो सरकार अमीरुल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम दुश्मनां दे विच खड़ के मुनाफिकां दे विच खड़ के दूजी बात कर रहा है अपना तारफ करा रहा है गल खड़ी आदन के में भाई तुमको नहीं मालूम कि कौन मैंने कहा है मिन्नत नहीं हुण मिन्नत नहीं जेड़े बंदे दी जुबान दा मालक नजब दा वाली है वो जुबान चुप ना रासी तवज्जो करे मुर्शद तारफ करा रहे गल खड़ी आदन के में भाई तुमको नहीं मालूम कि कौन मैंने कहा है तुमको नहीं मालूम कि कौन मैंने कहा है कुरान से पूछो कि ये सब तब से बना है सर चबे आए कि ये सब तब से बना है जब मैंने कहा है तो ये सब मेरा कहा है ये सुबह की खिलअत है जो ये शब गिरदा है ये फूल की मासी है जो ये बाग सबा है तुमको क्या पता है कि मुझे कितना पता है वाह भाई वाह बिस्मिल्लाह करा जिंदगी दराज उमर सर चाहो तो वेखो मेरे पास पूरी तवज्जो दा तालबा अगर सारे अज़ादारां दा मूड होवे ते अगे टुरदा है जी मैं बिस्मिल्लाह करा इमाम ज़माना सलामत रखन सर चाहो सरकार अमीरुल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम दुश्मनां दे विच खड़ के मुनाफिकां दे विच खड़ के अपनी जुबाने इस्मत दे नाल त्रीजी बात पे कर देन मैं वेखदा केड़ा अली दा नौकर जेड़ा चुप रहा सी अजीम अज़ादार बैठे मुर्शद तारफ करा रहे गल केड़ी अदन किवें भाई है जिसको रवा सजदा इंसान भी मैं हूँ मैं बिस्मिल्लाह करा नजब दा वाली तुहाडे ते राजी होवे तुहाडियां जिंदगियां दराज होवन सर चाहो ते वेखो मेरे पासे पूरी तवज्जो करे सो मुर्शद तारफ करा रहे गल केड़ी अदन किवें भाई है जिसको रवा सजदा इंसान भी मैं है
کس کروا سجدہ و انسان بھی میں ہوں قرآن بھی میں نعت کے قرآن بھی میں ہوں قرآن بھی میں نعت کہ قرآن بھی میں ہوں اعمال کی پڑتال کی میزان بھی میں ہوں میں آدم عیسیٰ سلیمان بھی میں ہوں ایمان بھی میں مرکز ایمان بھی میں ہوں توحید کی پہچان بھی میں ہوں سبحان اللہ کیا بات ہے میں بسم اللہ کراں الحمدللہ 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 میں چھولی چاہ کے دعا پہ کردہ اپنے حلالی ہون دا ثبوت پہ دیندے ہو سار چاہو تے ویکھو میرے پاس ہے ہون اجازت دے ہو تے تھوڑا جا آپریشن کرنا چاہنا جڑا بندہ گل کردہ مرزا صاحب چوڑ صاحب جڑا بندہ گل کردہ کہ اتھے علی دا نام چاہو اتھے نہ چاہو اتھے چاہو چوڑ صاحب اتھے نہ چاہو توجہ کرے علی شہنشاہ دے نوکر بیٹھے ہو ایسے بندے دی نشان دئی تو آڈر میرے مرشد علی علیہ السلام خود پہ کریں دن چوتھی بات کریں گال کڑیا دن کے میں بھائی کیا مجھ کو سمجھ پائیں گے آدم کے یہ جائے زمین مال ہوتا نو آپ پہ آدھا زمین مال میرے وارث توڑے تیرازی عمر توجہ میں در کرے ہے پچھلے اندہ بھی امام علی ہے اگر علی ہے تے حاضر راسو سار چویا تیرے کیا میرے پاس سے مرشد تعارف کرا رہے ہیں گل کھڑیا دن کے میں بھائی کیا مجھ کو سمجھ پائیں گے آدم کے یہ جائے کیا مجھ کو سمجھ پائیں گے آدم کے یہ جائے یہ آدم ہوا بھی تو میں نے ہی بلائے میں صدقے جاواں توڑی عظمت رو سلام ہے یار الحمدللہ الحمدللہ بہت سونا استقبال پہ کریں دے ہو توجہ میں در کرے ایک عظیم راز جڑا کھولن لگا مرشدی زبانی گل کھڑیا دن کے میں بھائی کیا مجھ کے سمجھ پائیں گے آدم کے یہ جائے کیا مجھ کے سمجھ پائیں گے آدم کے یہ جائے یہ آدم ہے رابط میں نے ہی بنا ہے یہ آدم ہے رابط میں نے ہی بنا ہے ہمت ہے کسی میں تو میرے سامنے آئے بھیجے ہیں نبی میں نے تو یہ فرش پہ آئے ممکن ہے تمہیں گائے بتایا نہ بتایا ہی تو بیت اللہ کو سجدے کرائے زندگیاں دراز عمر نجف دا والی توارے ترازی ہوئے الحمدللہ تسا حق ادا کیتا ہے تو ہن میرا دل لے چاہندہ میں بھی جو علی دا لنگر کھاندہ میں بھی مزید حق ادا نہ کرا سار چاہو تو ویکھو میرے پاس ہے پوری توجہ دا طالبہ میری 19 سال دی نوکری ایک پاس ہے
تھوڑی دعاواں دے صدقے دے نال میں 19واں محرم پڑھیا ہے میری 19 سال دی نوکری ایک پاسے جڑا شعر ہون پڑھن لگا 19 سال دی نوکری تو وزنی شعر ہے ایویں تیر نہیں ہوا دے وچ سٹیا ادب ہے بٹے ہوئے رسے نہیں بادشاہ دا کلام پوری توجہ دے نال سماعت فرمے سو سرکار امیر المومنین علیہ الصلوۃ والسلام زبان امامت دے نال بولیں زبان ولایت دے نال بول کے دشمنہ دے پاسے دیکھ کے پنجویں بات پہ کر دیں گل کڑیا دن کی میں بھائی یہ نسل امامت کی میرے گھر سے چلی ہے الحمدللہ الحمدللہ سارے دا مرشد علی یہ ٹھیک ہے نا توجہ میں ادھر کرے آئے مستی دے وچ بہو مگر اینی بھی مستی نہ ہو جائے کہ میں ہی مک جاواں مستی لو تھوڑا جا میرے بولنا بھی ہے سرکار امیر المومنین علیہ الصلوۃ والسلام دے نوکر بیٹھے ہو توجہ کریا مرشد تعارف کرا رہن گل کڑیا دن کے میں بھائی یہ نسل امامت کی میرے گھر سے چلی ہے یہ نسل امامت کی میرے گھر سے چلی ہے جنت ہے جہاں پر وہ گلی میری گلی ہے جنت ہے جہاں پر سنے میری گلی ہے نبیوں کی نبوت میرے آنگن میں پلی ہے زندگیاں دراز عمر میرے وارث توڑے تراضی ہون الحمدللہ بہت سونا استقبال پہ کریں دو گل کھڑیا دن کے میں بھائی یہ نسل امامت کی میرے گھر سے چلی ہے یہ نسل امامت کی میرے گھر سے چلی ہے جنت ہے جہاں پر وہ گلی میری گلی ہے جنت ہے جہاں پر وہ گلی سبحان اللہ میری گلی ہے نبیوں کی نبوت میرے آنگن میں پلی ہے ہر فرد میرے گھر کا ولی ابن ولی ہے میں کب ہوں جلی لاغا میرا باس میں جلی ہے میں خود بھی علی ہوں میرا اللہ بھی علی ہے اس تو اگے فضائل میں نو نہیں آندا جڑے رومن دی نیت تے ٹورائے ہو توڑیاں دھیاں دے پردے ہو توڑے میرے مظلوم امام دا فرمانے غریب کربلا فرمینے میں نو گھر چنگا نہیں لگ دا جس گھر دے وچ رباب تے سکینہ نہ ہوئے دھیاں والے بیٹھے ہو توڑیاں دھیاں دے پردے ہو نصیب حسین دی 4 سالاں دی دھی دا او دھیاں والے اس بی بی دی غربت پیا پڑ دا جین دی زندگی تھوڑی آئی تے دکھ ڈھیر آئے او دھیاں والا اس بی بی دی غربت پیا پڑ دا جیڑی بی بی حسین مظلوم دے سینے دا تعویذ رولا زندگی دا کوئی پتہ نہیں میں شہادت نہیں پڑھنی ایک دکھا وینے آزاداراں دے دل تے ورہ میں جڑی میں دعا منگنا چاہنا اور رلو پورے ملک دے آزادار بیٹھے ہو مل کے ایک دعا منگیے ایک دکھا وین کرنا چاہنا گل کیڑی آدھا پہ کہ میں بھائی مار گئے سکینہ ہائے بابا بابا کر دے مار گئے سکینہ ہائے بابا بابا کر دے جیڑی کبھارے چھ اج تائیں پئیے شمارے تو ڈر دی روانڈے نوکران غلام تیرا جنہ دے مذہب دے چماتم جائزے
ڈر دے صدقے قبر چ اج تئی پئی مل کے دعا منگیے تو ڈر دے مولا چھتی چھتی آوے اندی قبر تے جاوے مولا چھتی مکانو ویسی تیر نلواد ہے پھر کرن کیا ہاں قبر تے جاوے اونوں قبر چ کڈ کے دیاں رسیاں آوے تیریاں دھیاں دے پردے ہو بن تیریاں دھیاں دے پردے ہو بن میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مار گئی یا سکینہ بسم اللہ کراں ہائے کی میں پڑھا ایڈی غریب حسین دی تھی شمر کمینے ظالم دا جتھے دلا دائی والا تو پکڑ کے تماچے مریں دا مار گئی یا سکینہ ہائے بابا بابا کر دے مار گئی یا سکینہ زندگی دا کوئی پتہ نہیں آدھا پہ کندیل اسلام دے کعبے دی تے جڑا بجھ گئی شام وچالے معصوم میت ڈٹھا رسیاں وچ وہ کھلے ہار مستور دے تیریاں دھیاں دے پردے ہو من بھلا ہونے اوکھا وین سنے آدھا پیا ہے کہ غم دا وین رباب کی دا رباب کی چھوڑ خیال وہ میڈا مک گیا رشتہ شام دے وچ وہ جیڑا ہائی سیدہ واہ بھائی واہ توڑیاں دھیاں دے پردے ہو من بسم اللہ کرا میری سین توڑی مکان قبول نو کرا تھاڑی ہر مقصد تر ہو دے نال میں غلام ہاں توڑا آدھا پیا ہے کہ گام دا وین رباب کی دار شہدہ چھوڑ خیالے وہ میڈا مک گیا رشتہ شام دے وچ وہ جیڑا ہائی کھاڑی یار تو سا تھک گئے ہو ہائے تیریاں دھیاں دے پردے ہوان شالا دھیاں نو نصیب ہوئے نصیب 4 سالاں دی بطول دیا جیڑی ساری زندگی پیو دے سینے تے سمندی ہے لگائی پتھراتے کی میں سمدی رہی بھلا ہونے شہادت نہیں پڑھنی ایک اوکھا وینے جیڑا دھیاں والا ہے اس دی ہائے نکل ویسی ایک سپاہی ہے جس دا نام ہے حارث بن وقیدہ اے آپ روایت کریں دائے آدھا میری ڈیوٹی مظلوم کربلا دے سارا لے صندوق تے لائی گئی ہے آدھا جڑے ویلے کربلا دے وچو ٹرن لگیا امر ساتھ ٹردہ میرے قریب آیا ہے میرے پاسے دیکھ آدھا حارث خیال کریں متا سمجھدا ہوئے اے باغی ہے اے باغی نہیں اے بطول دا بچڑائی واہ بھائی واہ توڑیاں دھیاں دے پردے ہوون بھلا نے میری سین توڑی مکان قبول کرے بات شریف عزادار ہو اے حارث آدھا بڑی سختی دینا ڈیوٹی لائی گئی ہے آدھا کافلہ ٹوریا آدھا منزلہ با منزلہ طے کریں دے ایک جات رات ہو گئی آدھا میں ڈٹھا ہے سارے فوجی سام گئے
آدھا بہت میں ڈٹھا سارے قیدی بھی سم گئے آدھا تھوڑی دیر دے بعد میں ڈٹھا ہے 3 یا 4 سال دی بچی ہے جیڑی ریت دے ٹبے دے اٹھ دیئے میرے پاسے دے دیئے میں اس دے پاسے دے دا مٹیاں تے جھانوائیں دیئے آدھا بچو میں جاگ دا ہم تھوڑی دیر دے بعد میں ڈٹھا ہے بچی اٹھی ہے اتھا ٹورائیے جتھاں دو اکٹھے قیدی بدے ہویا ہے انجے وڈے بھرا دے قدم چم کے آدھیے دعا کریں میں غریب بابے نو ملن پیوانی ہے جڑے دھیاں والے ہو جڑے دھیاں والے ہو بی بی آدھی جے جیندی رہتی آن ملسا بات شریف عدادارو اتنا آدھا اس دے بھرا دی رات ودیئے اے ہارا سادہ میں دے دا رہا اس دے بھرا دی رات ود گئیے رات ودا کے رو کے دا لگی جا میں ڈاڈا غریبا آدھا ٹور پئیے آدھا ٹور دی جڑے ویلے صندوق دے نیڑے آئیے آدھا بالکل قریب آئیے تے میں سار چایا ہے حال میں ڈالا آدھا میں دا سر چاونا بچی ڈر گئی ہے تے دوڑ پئیے اس کیا دوڑنا ہے اللہ جانے کتنے دہاڑیاں دی بکھی تے تسی آئی میں بچی دے پیچھے دوڑیا جڑے دھیاں والے بیٹھے ہو آدھا میں بچی دے سار تے پہنچیا بچی مٹیاں تے جھن گئی ہے بچی دے نکے نکے ہاتھ جڑ گئے بچی آدھے میں کو نہ مارے